میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالی علیہ کوئی شعر سمجھو گے؟ شعر سمجھ لو. میاں صاحب فرماؤں نے ایک نانو رب اینا دیوے بس بس کرن زبانوں ایک نہ دناوے نشان مٹاوے خالی جان جانو ایک نہ دناوے نشان مٹاوے تے خالی جان جانو. بھائی صاحب کسی پرانے شاعر نے کیا ہے راضی رضا تے رہنا بڑائی محال راضی رضا تے رہنا بڑائی محال چکیا ہے بار بارا فاطمہ دلالے. رضا تے راضی سارے نہیں رہ سکتے بجی میں مالکہ تو رکھے یہ جو سارے نہیں بیچارے کہہ سکتے باجاں دے یا اللہ اسی تیرے امتحان نہیں دے سکتے وہ دے پیارے پھران دن بجی میں تو راضی ہوئے اسی اونج راضیاں ڈولن والے اور نہیں ہوتے. عزیزان دی وقار تاکہ درویش نے راضی رضا دے امیر رکھے دیتا بھی شکر ہے غریب کرے دیتا بھی شکر ہے پتر دیوے دیتا بھی شکر ہے نہ دیوے دیتا بھی شکر ہے. اللہ فرمانے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات. راضی رضا تے رہنا بڑائی محال چکیا ہے بار بارا فاطمہ دلالے. منزل اوکھیے بجتھے رکھے اتھے رکھے. حضور میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ کمال دی گل کر دریا فرما دینے جنہ دکھاں وچ سونا راضی تے میں سکھ دکھا تو وارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے. سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ فرما دے نے اے گل رمز لیے آخر تے شیرہ گل لے اس نے تسی فالو کر لینا. فرما دے نے جے کوئی سٹے اتڑ کوڑا واگ اروڑی ہو جے کوئی کٹھے گارا وینے اس نو جی جی کئیے ہو کلولا ماں
ڈور ساڑی تے جویں رکھے انجے رہیے قادر دے ہاتھ ڈور ساڑی قادر دے ہاتھ ڈور ساڑی جویں رکھے انجے رہیے جس حالت بھی رکھے رب دے بندے نو اس حالت راضی ہونا چاہیے اپنی مرضی نہ کر جی میں مالک دی رضا ہے اے اصل بندے